سخی بابو فرماندا جوں دیکھی جان تیو جانے جو مردہ ہو قبراں دے وچ انی نہ پانی پانی او قبراں دے وچ انی نہ پانی اوتھے خرچ لڑی دئی گھر دا ایک وچھوڑا دوجا عذاب قبر دا میں قربان ہونا تھی باہو باہو میں قربان ہونا تھی باہو جڑا وچ حیاتی مردہ